بسم الله الرحمن الرحيم قل هو الله احد سورہ اخلاص یہ سورت اخلاص ہوئی ذکر چی پدی سورت کی عقیدی دا توحید خلاصہ ذکر سورت مکی سورت ہجرت دمخ کی نازل نے پہ اعتبار دا ترتیب قرآنی سرا دا سورت یوصل دولسم دی دا نازل دو پر لحاظ سر دا سورت پیشتم دی یو پیرا مشرکان کافران نبی کریم صلی اللہ علیہ وسلم تراغل وی تمام تدخپل رب نصب بیان کچستا رب نصب و خاندان سری اللہ پاک دا صورت نازل کر چیزا ما اولاد نشتا مور اپلان نشتا ہمسر اور ہم مثل سوک نشتا ہیچ چاہتا محتاج ہے دا سورہ اخلاص ہمک کی صورت کی دا مشرکان و دشمنان و حلاکت بیان اس پدی صورت کی دا عقیدی دا توحید دعوت بیانی نو پدی صورت کی اللہ جل شانہ مبارک عقیدہ دا توحید ذکر کی اللہ یو دی پدی سر رد راغی دا دولو مشرکان چھ سو خدایان کمنی سو خدایان دری منی سو خدایان دیر منی سو خدای دا سرن منی یا سو خدای دا اللہ پاک زوی عیسیٰ علیہ السلام منی چھ عیسیٰ علیہ السلام زوی دی خدای دی پدی دولو فرقو باطلو بن اللہ پاک کردو کہ اللہ اشتا نو فرمائی قل تو فرمایا واللہ حق اللہ پاک یودی اللہ سمت اللہ پاک بے نیاز دی لم یلد ندن سو پیدا دی ولم یولد او ندید چان پیدا دی ولم یکن له کفوا احد او نشترید دی اللہ پاک سر برابر اس سوک